کول قسط لے کے جانا، نہیں جانا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ آؤ بھائی جان۔ ٹھیک ٹھاک۔ قسط لاونا آیا سی اج۔ کشا؟ قسط۔ قسط؟ اچھا، اچھا، قسطاں؟ قسط والے ہیں۔ اچھا، ہن توں سانوں بھل گیا۔ چاون والے تاں انج۔ او نہیں، نہیں، میں تے بھائی جان تے ہن تاں کئی شے، کئی شے، ہن جھٹ توں بعد بڑا تہاڈے سامنے مٹی صحیح ہے، تاں کئی صفا کیتی تے کھلم، تھکا تے کوئی نہ، 100 روپے لگدی۔ اچھا، اچھا۔ ہاں، تے قسطاں یار انج ہے، میں لینے ہن پیسے کدوں؟ انہاں جناب عالی مینوں کیتا ہے وعدہ 3 دیہاں دا، 3 دیہاں بعد آ کے پیسے چا لئیں۔ اچھا۔ اچھا۔ ہاں، تے میں لمنے، تے انشاءاللہ تعالیٰ میں اگاں اپڑا دیساں۔ یار، میں تہاڈی کرے نا منت۔ آ ویکھو نا۔ میں نہیں، نہیں، منت نہیں، اج اگاں لے جانے نا۔ اسی اگوں آ ورکر ہیں بناندے۔ چل، چل، نہیں، نہیں۔ ویکھ تو نہ وے میرا پتر۔ جی، جی۔ وے تہاڈیاں حیاتیاں وے۔ وے شالا جیندے وسو۔ جی، جی، جی۔ وے بہت مرلا بچ گیا اس نے انشاءاللہ۔ بس مار تاں کوئی نہیں گیا جی۔ نہیں، میں تاں دعا پئی دینی آں، میں تاں اللہ اگاں دا چنگا کرسنے۔ اس جان تے کوئی چنگا کر۔ ہویا ہویا، ساڈا بہت چنگا ہویا ہویا۔ ویکھے نا۔ اساں لینے آنے توں سکلان جبیل توں جیہڑا نا پیسے۔ اچھا۔ اچھا۔ او سانوں جیہڑا نا وعدہ کیتا تے دتے کوئی نہ۔ اچھا۔ مڑ اساں فخر بلوچ توں لینے آن، اس وعدہ کیتا تے دتے کوئی نہ۔ مڑ اساں سعید خان بلوچ توں لینے آن، روڈو سلطان توں، اس وعدہ کیتا تے نہ دتے، او تاکہ او تے میری جیہڑا نا کھاد بچا بیٹھا۔ اچھا۔ تے تسی نے 3 دیہاں بعد آ جاؤ۔ جیویں سانوں وعدے کریندے نا، سانوں تہاڈے نال میرا بچہ اینے وعدے کریندے۔ اسی تاں پچھے پٹرول ساڑ کے امنے، او تاں ساڈے 4 مہینے ہو گئے اماں، سانوں 4 مہینے ہو گئے بھائی دے۔ 4 مہینے، ایہہ پرسوں دا ہی وعدہ ہوندا ہے۔ یار، میں انہاں نوں پھڑ لیاواں، جے تسی مینوں پھدی ویندے۔ ہن پیسے ڈی ویسے۔ ہاں، یا دس مینوں پھدی گیا۔ تے تیرے نال سارے کوئی مک ویسی۔ وے پتر، گل سن میری۔ جی، جی۔ توں مینوں چون شکل شہباز والا لگنا۔ تے چون تیرا جیہڑا نا، اے وی چون کیری، کیرا، کیری ڈبہ، وے کیری ڈبہ، گل سن میری، وے میرا بچہ، میں تینوں پیار کرینی، میرے تسی بلونگڑے ہو، بچے ہو۔ گل سنو میری، 3 دیہاں بعد آ ونجیا ہے، تے اپنے پیسے سارے کنج کے لے ونجے، اساں مڑ دا تانوں اساں کارا ہی نہیں کریندے۔ جیہڑیاں قسطاں پچھلیاں کھٹدیاں، اگلیاں ساریاں تانوں ہک واری دے چھوڑساں۔ ہک واری؟ ہاں۔ چاہ پیندے ہو چاہ؟ اسی ہن تیرے چھٹا والاں نوں ویکھ تے ویندے پئے آں۔ جی، جی۔ اسی ہن 4 دن بعد آمساں۔ ہاں۔ تے ساری قسطاں اگلی پچھلی جیہڑیاں ہن نا، ساری لے کے جانا سی، تو ہلنا ہی نہیں۔ دریا جے بھوئیں ہوندی نا، نہ ڈھٹھی ہوئی۔ تے الٹا تساں ساتھوں قرضہ لینا ای۔ جتنے اسی زمیندار آ، تے کی ہویا، دریا بھوئیں لے گیا، زمین دریا کھا گیا۔ کدی تاں کڈھ چھڑے سے نکل آندے۔ اچھا جا میرے بچہ، پرسوں تسی آ کے لے لوے۔ ہاں، پرسوں تے ہلنا نہیں ہے بالکل بھی۔ وے، میں تینوں آہندی رہی ہاں۔ بھئی، قرضہ بھیڑا ہوندا ہے، بینک والے نہیں کھلوندے، نہیں ٹلدے، تے توں آکھیا، نہیں، میں تاں سواݨی دی من کے قرضہ لینا ہے، موٹر سائیکل کڈھاوݨا ہے، رشکہ کڈھاوݨا ہے۔ ہݨ مینوں تے ہݨ قرضے پر میں تاں ویندی پئی ہاں گھروں باہر۔ جتنے تائیں توں نہیں نا صاحب نے کولوں پیسے لے آوݨے، تیری رن جاݨے، تیرا کم جاݨے تے تیرا سوہرا جاݨے تے توں جاݨ۔ میں ویندی پئی ہاں۔ میرے چٹے والاں نوں ویکھ کے تے گیا نی چپ کر۔ اے ہے سرکاری پیسہ، اے کوئی جیہڑا نہیں نے گل ہے۔ اے کوئی اولی پہلی گل ہے۔ سرکار بھلا کہیں نوں معافی دتی ہے کدی؟ نہ، نہ، نہ۔ او بھری ویسن، بھری ویسن، بولی جیہڑا نا توں۔ سواݨی نوں شام نوں سیب رتے رتے کھواویں۔ ڈاڈھے بادام کھوا، کدی اماں دا ہی سوچے۔ قرضہ نہیں آیا۔ سس تیری کھا گئی۔ سوہرا تیرا کھا گیا، رن تیری کھا گئی۔ نہ اماں نوں تاں کدی نہ دمی نال اتنیاں مونگ پھلیاں دیاں جیہڑا نہ پائے ہوندے نے، جیہڑا نہ چھلکے۔ اماں ودی ہوندی ہے، بوکرا دیندے۔ میں نہیں رہندی اتھے۔ میں گئی۔ باہر لائیساں۔ ابے ابھی تے چڑھ گیاں۔ قرضے بھوں چائی بیٹھا۔ چبلاں دے شرے یار۔ رن دی مان مان کے دیا۔ ہاں۔ فلانے دے دیونے نے، اوہدے دیونے نے، اتنے پیسے دیونے نے، سر نہیں لگدے پئے، میں کئی دے کئی دے بھراں۔ تے او جہان دیاں قسطاں لا لو کے تے بیٹھا۔ ہن بیٹھا ویندا، تے کراں تے کراں کی؟ کم ہی ہوندا نہیں ہن۔ سیالا ماہ ہے، اتوں اتوں قسطاں ہی بھرنیاں مار۔ پانی کھا گئی۔ ابوا، او ہن قسطاں لے آئے کھلے نی، جیہڑا 3-4 دن دا وعدہ کیتا ہی آ۔ میں 3 دن آکھیا، انہاں 4 دن آکھیا نا۔ او تے ہن ہو گئے نی پورے، ہن تو نہ ٹلنا کوئی نہیں ہو۔ سانوں اللہ کنجے۔ خراب کیتا مینوں انہاں۔ تیرے نانکے جیہڑا نا، خراب کیتا مینوں۔ ہن میں کیا کراں؟ ہن انہاں نوں روکنا ای تے روک لا جا کے۔ کیویں روکاں انہاں نوں، اللہ دے بندیا؟ مینوں کیا پتہ، جیویں روکنی جا۔ انہاں فون ہی کوئی نہ کیتا ویسے، نالے انہاں فون کرنا کیا آہی یار؟ انہاں تاں آپ آونا ہے۔ انہاں تاں 4 دناں بعد آونا ہے۔ تہانوں موت آوے۔ سوہریو، سوہریو، تسی مینوں اجاڑ چھڈیا۔ ہن کی کیتا جاوے میرا پتر؟ کوئی ہے نہیں ساڈی۔ چلو کوئی لینے آں جگاڑ، ہن پچھا تاں چھڑاونا ہی ہے کیویں نہ کیویں۔ کتھے اپڑے کھلے؟ ودے آں پچھے ککراں کول۔ ایہہ خیر ہووے، نیڑے لگے ودے۔ آ کوئی سوچینے آں، باہر جا کا۔ دور۔ سوچ لیا جائے نا چک آئیڈیا۔ آ چھکڑیاں چا پر لایا، لایا۔ اس تاں نیڑے لگے کھلے، لایا۔ تے وچھائیندا ہوئے نا، وچھائیندا پتر، وچھائیندا۔ وچھا، وچھا، منٹ لا، اللہ دا پتر، لیٹ کریندا۔ آ ہاں، آئی سٹ۔ دیکھ، کم دے وچ آئیڈیا لبھ گیا مینوں، ہیں؟ ایتھے۔ بہہ جا، بہہ جا، بہہ جا، بہہ جا۔ بندے الٹے کرنے پوندے نیں دو ترے۔ ہاں، 70 روپے بیٹھے جس میں۔ بندہ تاڑ۔ اوئے، کمدا۔ اوئے باؤ، ارے آویں، ارے آویں۔ اور بھجی، بھجی، اللہ دے وے نہ ادھر دے ماں دے سدے نہ بیٹھو، اور میری گل سن۔ بھائی تے، بھائی تے۔ اورا۔ پتہ کرا ہویا کی ہے؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیویں بیٹھے ہو؟ ہتھ چا، ہتھ چا۔ اوئے، اوئے، آرامی، آرامی۔ او بھجی، بھجی، اور بھائی تے، بھائی تے۔ وے نا تینوں آ۔ بجھ کے جا ایتھے باہر، بھائی تے بھائی۔ اوئے، ایتھے کہ نہیں، سدھا تو ایتھے ہی، ایتھے۔ ہتھ چا، ہتھ چا۔ کسے دی مجبوری سمجھیندی ہے۔ اوئے چھورا، توں ہی اور بھائی تے، بھائی تے۔ بھجی، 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 بھجی۔ باؤ، ایتھے باؤ۔ باؤ، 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 ہتھ چا، ہتھ چا۔ اچھا، ہی رکھیا۔ آہ، بندے بیٹھے دریاں تے، کی مسئلہ؟ پتہ کر، فوت کتنے نے ہو گئے؟ اللہ خیر کرے، دعا منگدے بیٹھے۔ ہاں، خیر ہو۔ واہ، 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 واہ۔ کی آکھ لے یار، جی بیٹھے دعا ہے کہ فوت کی ہوئی اس نے۔ اوئے، اک منٹ چپ کرے نا۔ او بھائیا، ہویا کی ہے؟ او باپ، مہنگائی بہوں۔ آ پر پچھنا ہویا کی ہے، ہویا کی ہے؟ او مہنگائی بہوں۔ مہنگائی برباد داڑ پائی بیٹھے۔ ایتھے پچھ کی مسئلہ ہے؟ او بھائی، کی مسئلہ ہویا ہے؟ اوئے، آتا چھوڑ دو، گھنٹہ سانوں ہو۔ کی ہویا؟ ہائے، ہائے۔ ہویا کی ہے؟ کوئی ہائے تاں ہوئی ہے، ہویا کی ہے؟ او کیا ہویا ہے؟ او میری ماں راتی فوت ہو اوئے، ہن روون لگ گیا کہ تینوں کوئی نہ پتا۔ او راتی بند ہے سویا سو۔ بند؟ دمی نال دفن کر کے آیا، مینوں حال ہی ہو گیا۔ تیری کوئی زیادہ لگدی ہے، جیہڑا آ دال گھتی بیٹھا ہے۔ اوئے، آنڈھ گوانڈھ والے کیہڑے ہوندے نا، اے ہک دوئے نال انجے ساتھ دیندے ہوندے ہن۔ انجے گل اے۔ او تہاڈا کوئی مرے تاں مڑ پتہ لگسی۔ او ساڈا تاں اوئے، ایہدے نال گل کرے نا۔ چلو، ادھا قرضہ معاف کر دتا انہاں نوں، ادھا تاں لینا سی۔ بڑیاں چبلاں۔ او بندہ جلے مر ویندا اے، اوہدے پچھے شیطان ہی لہہ ویندا اے۔ او تساں مگروں لہہ جاؤ۔ او لہہ جاؤ مگروں۔ تاں معاف کیتے کھلوتے، ادھے توں بعد ساڈی گنجائش کوئی نہیں۔ او اگے غریب رل گئے، غریباں دی ماں مر گئی اے۔ اتوں قرضے والے سر کھادی کھلوتے۔ دا منہ ویکھنا کیویں وے؟ مینوں پتہ ہئی، اج میرے پتر نوں اوکھیاں بنیاں کھلیاں، تے میرے روح نوں انہیں کیویں نا گھٹن گھٹن معلوم ہوندی ہے۔ تھکاوٹ ہوئی ہے تئی۔ ہائے ہائے، ماواں تاں ماواں ہوندیاں، بھاویں جیڑھے رول وچ آون، پتراں نوں معاف کراون۔ او موئی ہوئیاں وی ماواں زندہ ہوندیاں پتراں واسطے تاں۔ ہائے ہائے ہائے۔ منیا ای مینوں؟ اوئے، منیا، زندہ ہی منیا۔ بڑیا، زندہ، میری ماں زندہ ہے جان کے۔ حرامزادوں کو گولی دے دو۔ او میری سن، دس۔ بڑیاں اتھے کوکاں مریندا رہیاں۔ ایہہ کوکاں مارن نا، وڈیریاں دی گل سچی آہی۔ اچھا۔ روح مڑ لہہ آئی ہے تلے۔ میری کوکاں روح واپس آ گئی۔ ہور، ہن تاں میں کوئی تے رونا۔ ہن تاں میں تاں لت نہیں رکھیندا اس پاسے۔ بھائی، پیسے او آپ بھر لیساں تھوڑے تھوڑے کر کے۔ موڑ پہلے معاف ہو ویندن قرضے۔ ہاں۔ نکل نال کرو کہ موڑ نہ روح آ جاوے۔